السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو، ودھیا۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 3 ہو گئے نیں تے ڈیرے آ گئے آں تے اج صبح صبح وسیا بدل۔ چیک کرو، شٹالا وی تھوڑا تھوڑا اپنا کڑیوں کڑیوں ڈگیا اے، باقی ادھروں چیک کرو ڈگیا، ادھروں ایہہ نکا سی تے نئیں ڈگا۔ تے چیک کرو ادھر کنک اپنی ساری کھلوتی اے تے بدل آیا وے صبح صبح، ایڈا خاص نئیں آیا۔ چیک کرو جگہ ساری سک گئی اے، ہن کڑک دھپ اے، پسینہ پیا آندا اے سارا۔ تے ہن جیہڑا نا اج دی روٹین تہانوں شیئر کرنے آں، اج دا دن اپنا کنج دا گزردا اے۔ تے حویلی آلیاں نوں ساریاں نوں پٹھے پے گئے نیں، مجھاں نوں وی پے گئے نیں۔ تے مجنوں جیہڑا اندر واڑے اے، گھوڑی باہر بجھی اے۔ چیک کرو، حویلی آلے پٹھے پئے کھاندے نیں۔ ہن تے آہ بوڑی دوجی واری پئے کتردے نیں۔ تے پہلی واری ساریاں نوں پے گئی، مجنوں نوں اندر بنھے آ۔ اوہ بنھے آ نئیں، کھلے آ۔ اوہ اوتھے چیک کرو، گھوڑی باہر بنھی اے اوہ ادھر۔ تے ادھر ساریاں مجھاں جیہڑیاں نیں اوہ پٹھے پیاں کھاندیاں نیں۔ موسم ہن چیک کرو، پورا صاف کلیئر موسم اے۔ ہن نالو نال پٹھے کترانے آں، پٹھے کترا کے فیر مجنوں نوں بنھنے آں باہر تے گھوڑی نوں لیا کے واڑنے آں اندر۔ ادھر شہاب صاحب کر رہے نیں صاف صفائی، کیونکہ مجھاں بجھیاں ہن اندر۔ دھپ ہن کڑک ہوندی اے، تد وا تے مجھاں اندر بنھی دیاں نیں۔ چیک کرو، شہاب صاحب جیہڑا نا مانجے شانجے مار کے پوری صاف صفائی کر چھڈن لگے نیں۔ کی؟ مانجا کی مارنا میں؟ کپڑے جیہڑے نیں، اوہ راتی جیہڑا نھیری جیہی آئی اے، اوہدے نال اڈ اڈ گئے نیں میرے۔ اوہ اوتھے جا، اوہ اوتھے ہو گئے، تیری تے پین ربڑ کتی۔ اوہ ربڑ کتی، اوہ میں ویکھی اے، شلوار ای کوئی نئیں اوتھے تے۔ شلوار جیہڑی اوہ روڑی وچ پھس گئی۔ چلو، اوہ میرے ڈیرے آلے کپڑے ہن سرکار۔ تے اوہ دھچ جانی سی۔ اوہ تے چار ہی سی، پاڑ گئی سی۔ یار، ہن مینوں گھر آلے کپڑے پا کے سارا کم کرنا پینا۔ ہن ایہہ سارے گندے ہو جان دے۔ نھیری نال شلوار تے قمیض اڈ گئی سی، ساری پرچ پئی سی۔ ایتھوں تے مارنے دی لوڑ ای کوئی نئیں سی مانجا۔ تھوڑا تھوڑا۔ ہن جیہڑا نا طیب ہوری پٹھے پئے کتردے نیں تے اسی جیہڑا نا مجنوں دی کھرلی جیہڑی اے نا اندر گھوڑی آلی، ایہدے چ پٹھے شٹھے کڈھ کے جیہڑا نا حویلی آلیاں اگے سٹے نیں، جیہڑے مجنوں نے مٹیاں مٹیاں کوئی نئیں ہن کھادیاں۔ ہن جیہڑے نا اوہ اوتھے جیہڑے نا ایس کھرلی چ جیہڑی گھوڑی آلی اے، اوہدے چ جیہڑا نا کڈھنے آں پٹھے تے ادھر سٹنے آں۔ ادھر چیک کرو، ایہہ میری قمیض پئی جی، دا حال کی ہو گیا۔ ساری ربڑ کتی ہوا نال اڈ کے جیہڑا نا حویلی دے وچ جا پئی سی۔ ہن جیہڑا نا ایہہ کھرلی چوں کڈھنے نیں پٹھے تے ایتھے فیر پانے نیں تازے۔ ساری کھرلی چوں پٹھے کڈھ کے ادھر چیک کرو لودھڑے جے۔ ہن مجنوں واسطے رسے شسے لے آندے نیں۔ ہن ایہنوں پانے آں رسا تے ایہنوں کڈھنے آں باہر۔ فیر گھوڑی نوں ایتھے پٹھے پانے آں تے گھوڑی نوں لیا کے اندر واڑنے آں۔ مجنوں نوں اوہدی کھرلی تے بنھ لیا جے، ہن گھوڑی نوں لیا کے واڑنے آں اندر۔ بئی گھوڑی نوں لیا کے اندر واڑ لیا، ہن ایہدی گنڈھ کھولنے آں رسے دی تے نالاں لانے آں اگے۔ گھوڑی نوں لیا کے اندر واڑ چھڈیا جے، نالاں شالاں اگے کر چھڈیاں نیں تے ٹائم ہو گیا دھاراں دا، ساریاں مجھاں پٹھے کھا گئیاں نیں۔ ہن جیہڑا نا مجھاں چونے آں فٹافٹ۔ شہاب صاحب چلے نیں پٹھے وڈھن ایتھوں ای اج۔ کٹا چھڈ چھڈیا مجھ ہیٹھ، چیک کرو۔ ڈول لیندا۔ ہن چونے آں مجھ، کٹا پانی، ددھ پی لے پہلاں۔ بئی دھاراں کڈھ چھڈیاں نیں۔ ہن مجھاں نوں جیہڑا نا باہر بنھنے آں، پانی ڈاہ کے نالو نال فٹافٹ کم کرنے آں۔ چل بئی گاویں۔ ایہہ جھوکا جھوکا۔ ادھر مجھاں دا۔ میں توں بھج کے ڈول نوں پئی۔ کتنا؟ چل اوئے۔ امن دا۔ بچو آپوں۔ چل ہاں گاں۔ تے بھائی احمد صاحب گئے نیں ددھ، سانوں ددھ دین، اسی ہن ایہہ آلی گاں پار کرنی اے۔ چل بھائی۔ بھئی باقی ساریاں مجھاں نوں پانی ڈے گیا، بس ترے مجھاں رہ گئیاں نیں۔ ادھر حویلی آلے چیک کرو، جیہڑا نا باہر آ کے بیٹھے نیں دھپے۔ ایس ٹائم دھپے بہہ جاندے نیں تے دوپہری ایہناں نوں گرمی لگ جاندی اے۔ ہن ایہہ جیہڑیاں ترے رہ گئیاں نیں، اک مجھ، اک گاں تے دو مجھاں، اوہناں نوں فٹافٹ ڈنھنے آں۔ اودھر مجنوں جیہڑا پٹھے پیا کھاندا، چیک کرو۔ بھئی ساریاں مجھاں نوں پانی ڈاہ رہیا تے باقی جیہڑا نا چیک کرو، اپنی ایہہ گاں تیار ہو آئی اے۔ ادھروں سورج پے رہیا، تد وت صحیح نظر نہیں آ رہیا۔ اک منٹ، چیک کرو، ماشاءاللہ کڈا سوہنا بہانا بنایا اے۔ تے جیہڑا نا ہن ایہہ گاں نے سونا اے، تے جے ایہنے سونے دے نیڑے ای اے کم، فیر اپنا ددھ ودھ جائیدا۔ ایس ٹائم اپنے کول ددھ گیا گھٹ۔ اپنیاں مجھاں وی بس جیہڑیاں نیں نا، دو مجھاں چوئی دیاں نیں تے دو ای گاواں چوئی دیاں نیں۔ اوہ والیاں دو گاواں چوئی دیاں نیں تے اک ایہہ تے اک پرلے پاسے آلی مجھ چوئی دی اے۔ باقی ایہہ ساریاں جیہڑیاں جے نا، چیک کرو، ایہہ ساریاں اک، دو، ترے، چار، پنج، پنجے مجھاں جیہڑیاں نیں نا سون آلیاں نیں۔ ایدھر پاسے ایہہ گاں جیہڑی اے نا، ایہہ بالکل تیار ہو آئی اے۔ چیک کرو، ماشاءاللہ کڈا سوہنا بہانا بنایا سو، ددھ وی چنگا دے دی۔ چیک کرو بہانا، ماشاءاللہ۔ سارے بھراواں ماشاءاللہ ضرور کہہ دینا۔ چیک کرو کڈا سوہنا بہانا بنایا گاں نے، تے بہت جلد سو پوے دی۔ فیر جیہڑا نا ایہہ کدوں سوے دی، اوہ وی تہانوں وکھاں دے۔ چیک کرو، ہن ساریاں مجھاں دے پٹھے گئے نیں، مک گئے۔ تے ہن احمد صاحب پاندے نیں ایہناں نوں پٹھے، تایا ابو جا کے فیر جیہڑا نا پٹھے وڈھدے نیں صبح واسطے۔ تے چیک کرو، مجنوں وی کھاندا پیا پٹھے۔ مجنوں اصل ویہلا رہندا ہر ویلے، تے جیویں بنھن لگو تے چھالاں چھولاں ماردا، اصل چس چ نا ویہلا نرا۔ جیویں ایہنے کم تے کتے لگنا اے نا، مطلب کہ ایہنوں کتے کریالے شریالے جیویں چڑھن لگ گئے روز روٹین نال، تے روز ایہنوں بھجایا شجایا تے چال شال تے لان لگے، فیر نہیں ایہدیاں چھالاں وجنیاں، فیر ایہدی بس ہو جانی اے۔ چیک کرو، کھنکھڑا مارنے آلا ہویا اے۔ باقی چیک کرو، مٹی شٹی لگی اے، ایہنوں کھنکھڑا مارنے آلا اے۔ بڑا اگے چلنے آں پٹھیاں چ، جے پٹھیاں چ ذرا چھیتی ویہلی ہوئے نا، فیر ایہنوں جھٹ کریالا شریالا چاڑھ کے نا تے جیہڑا نا بنھاں دے، تے فیر جیہڑا نا ایہنوں کھنکھڑا شنکھڑا مار کے تیار کراں دے۔ تے اپنیاں حویلی آلیاں جھوٹیاں وی ساریاں بیٹھیاں نیں۔ ہن چلنے آں اوتھے پٹھیاں چ، چل کے جیہڑا نا اوتھے پٹھے شٹھے نال وڈھانے آں، کوئی کم شم کرانے آں، فٹافٹ کم کرنے آں۔ اپنا شٹالا وی ماشاءاللہ چنگا پیا چڑھدا ہن۔ اگوں جیہڑا داتر نال وڈھی جانا اے، تے اوہ جیہڑی پچھوں سروں اے نا، اوہ وڈھنے آں پئے داتری نال۔ نس چلے؟ میں چل گیا ککڑ۔ میں حساب لا لینے آں نا۔ ہاں۔ جے تے ہن لدنے نیں تے ریڑھی خالی کر کے لے آویں۔ تے جے ہن میں تے بڑے نیں۔ جا ہاں۔ داتری آئی رکھی دا تین چیز۔ ایہہ تایا ابو ٹر گئے نیں پٹھے کترن، نال پٹھے شٹھے پواندے نیں۔ ہن اسی وڈھنے آں پٹھے۔ ایدھروں نالوں نالوں اگے چھڈ کھڑے ہن، کیونکہ اوس کیارے نوں لایا سی پانی، ایدھروں وی نال گلا ہو گیا سی تھاں، اجے وی ماڑا ماڑا گلا ای اے۔ تاں وی جیہڑا نا ہن ایہہ ڈگن لگ گئے نیں۔ ہن پہلاں ایہہ وڈھنے آں، فیر اوہ والے وڈھاں دے۔ روزہ کھلن توں پہلاں ریڑھا بنانا اے پٹھیاں دا۔ ایہہ ریڑھا میں ہتھ لایا، بس ایہہ وڈھ کتا۔ ٹھیک ہو گیا۔ میں ایتھوں ویکھ کتھوں وڈھے۔ چیلے صحیح وڈھنے۔ انج۔ ایتھے تاں داتر پھر جانا سی۔ سروں گھٹ ای اے، پر ڈگے وی نیں نا نال۔ نرے ڈگے ہوندے فیر خیر ای۔ چیک کرو کنے پٹھے وڈھ رہے جے۔ تے ہن شہاب صاحب آہندے نیں مینوں داتر لیا دے تے فیر بھاویں توں جا۔ آہندے نیں میں ایتھے داتر مار لاں دا سروں وچ۔ ویکھ لئیں بھاویں مینوں نرا پھیرا ای پوائیں۔ چل۔ داتری ایتھے ای سٹ جانے آں فیر۔ سپیڈ چ انج میں آیا۔ ہاں۔ اودھر ڈیرے تایا ابو ہوریں پٹھے کترن لگ گئے نیں، لگدا مجھاں نوں پٹھے اونج پے گئے نیں۔ تے ہن اوہ پٹھے پئے کتردے نیں۔ جے ہن ٹائم لگا تے ہن ای ساڈے پٹھے ریڑھی تے لد کے لے جانے نیں، تے جے ہن نہ ٹائم لگا فیر صبح صبح لد کے کھڑنے نیں۔ چیک کرو، اینے بڑے وڈھ لئے نیں۔ ہن اوہ چیڑی رہ گئی جے، اوہ وڈھنی اے۔ تے شہاب صاحب آہندے نیں داتر لیا، کی پتہ داتر نال وڈھ کتن۔ ایہہ پئے آ جی اپنی داتر، دو، ایہہ رکھنا اے۔ ایہہ واہی پئی جی۔ ایہہ دو شیواں چاہیدیاں نیں، ایہہ لے کے چلنے آں ہن۔ چیک کرو، مجنوں وی پٹھے پیا کھاندا اے۔ ہن چلنے آں داتر لے کے، اوتھے پٹھیاں چ شہاب صاحب نوں دینے آں تے اسیں بھاویں فیر آ جانے آں۔ آ کے تے جے شہاب صاحب نے داتر نال وڈھ لئے پٹھے، فیر آ کے جھٹ مجنوں نوں کڑیالا شڑیالا چاڑھنے آں۔ نالو نال اوہنوں وی تھوڑی بہت ٹریننگ شریننگ دیندے رہنے آں تے اوہ جیہڑا نا ہولی ہولی فیر اوہنوں وی جاچ آ جائے گی۔ لو بھائی، داتر لے آندا اے۔ ہن شہاب صاحب واہی مار کے چیک کرن لگے نیں۔ جے وڈھ گھتے تے ایہہ آلی چیڑی جیہڑا نا شہاب صاحب داتر نال ای وڈھ لین دے۔ شہاب صاحب داتر نال پٹھے وڈھ لین دے۔ ہن اسیں چلنے آں، اپنی داتری لے چلنے آں۔ خیر ای اے۔ سیانی کتی جے ہون گئی۔ لو بھائی، جیہڑا نا باقی مجنوں نوں آ کے کنگھی شنگھی ماری اے، کھنکنا شنکنا ماریا، اک واری پورا لش پش کر رہیا، تہانوں وکھانے آں۔ ہن شہاب صاحب وی پٹھے وڈھ کے جنے وڈھی جاندے ہن آ گئے نیں۔ سورج گیا ڈب، شام پے گئی اے۔ مجھاں جیہڑے پٹھے پائے ہن اوہ کھا گئیاں نیں۔ ایہہ جیہڑے نا ایہہ صبح کتر کے پانے نیں۔ کیتا جے پورا لش پش کر چھڑیا۔ تے ہن باقی ایہہ سی اپنی اج دی روٹین۔ میرا دل، اج دا ولاگ اینا ای سی۔ ہن ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسو۔ باقی اللہ حافظ۔